بھائیا، توں گل صحیح پیا کرینا۔ اوروں ویکھیں نا میرے دلوں۔ بھئی، میں انجو پرناواں، اگلیاں دی دھی گھلنی اے۔ ہاں، ایہہ گل صحیح اے۔ ایہہ گل صحیح اے نا؟ او کملا اے چھوہر میرا، میں کی کراں؟ میں کملا وی ہووے۔ ہن یا تاں اگوں کوئی کملی جھلے تے تاں گل اے۔ ہاں، جے اوہ جھل جاوے تے مڑ صحیح اے۔ مڑ صحیح اے۔ ہن بھائیا، توں صحیح پیا آہنا بھئی پتر نوں کیوں نوں پرنایا۔ ہاں۔ آہے مجبوری اے بھائیا، ہور مجبوری کائی نہیں۔ ٹھیک اے۔ تے سنا، پٹھے بچ گئے نی؟ جاوے تے دکھ کوئی نہیں، سانوں وی مناون دی لوڑ کوئی نہیں۔ چنگا نہیں کیتا۔ او لعنتیا، او لعنتیا۔ او جو دمی دا نکلیا، گپل کوئی نہ او نکلنا۔ اوئے کم دھندے تے نکلیا ہویا موں۔ اوئے ہن کیہڑا کم دھندا تیرا؟ تھابو مٹھلی دی بکری چھڈ دتی اے۔ اوہدی واہی وچ وڑ گئی۔ پر نبو بخشے دا آیا، اتھوں نوں گالیاں بے شرمیاں بکدیاں۔ ابا، ایہہ کچھ گال نہیں دی۔ او کیوں گالیں کڈھوینا؟ اوئے میں نہیں کڈھی، اس کڈھی اے دوئے نوں۔ تے گال دا موجب تاں توں ہیں۔ موجب ایہہ کی بلا ہوندی؟ او توں بکری چھوڑی، او واہی نوں وڑی، اگلیاں گالیں کڈھیاں۔ کینوں؟ اک دوئے بکری والے نوں گال کڈھی نے۔ لکھ دی لعنت۔ ابا، ایڈی رونق بنی، جتنے بندے آ سارے اچ کی گل آکھن، کی گل؟ ہن ایہدی بکری وڑی تے دھان کا، بھائی دھان کی ہوندا؟ زان ہوندا اے، او زان ہوندا اے، بھئی توں انہاں دا زان کرایا تے انہاں دی رڑی نکلی گئی نا۔ پھپھو لڑی نہ جے چھوڑی۔ اس آکھیا تیری بہن فلانے نال نپی آئی۔ بھائی فلانا کون؟ اوئے، آ لے، او مینوں کیا پتہ فلانا کنجر کون اے؟ ساریاں اتنیاں وتیاں کڈھیاں ہی نے۔ اتنیاں گالیں کڈھیاں تے اتنے بندے اکٹھے ہو گئے چھتی۔ ہاں۔ کہ رونق بنی رہی اے۔ رونق شالا غرق ہو مر۔ او تائیں آندے آئے بہن پرنا۔ او ملک دے ڈھور چھوڑ کے اگلے دے واہیاں چ گھتن دے اگلے بکھی پائی۔ اوئے بکھیاں کھلوتیاں ہوندیاں، ایں کہہ کے تے مگ گاؤندیاں ہی۔ اوئے سدھا تاں ہو کھلو بے۔ اوئے بھائی کدے کوئی نہیں۔ اوئے حال۔ او تیرے واسطے پکی تے کھلوتے ہوندا ہی بھائی کوئی۔ ابا، چھبری دی ماں اجڑ گئی آ۔ او لعنتیا۔ او پی دتی آ یا جے دی بکری واہی دے وچ وڑی آ۔ پیاری آ چھبری تیری تاں کہ ماں وی اجڑ کے، ابا اجڑ کے کی چھنا چ گئی آ۔ ہن میں تینوں کیویں دساں، تینوں میں کی دس کی سکنا؟ او توں تاں مینوں کھپائی نہ آیا، شالا غرق ہوویں۔ ابا جے چھنگا چ جاوے، او آندے نوں دے۔ دور رو۔ ہور کی؟ میں پیا نا اے گل نہ کر اگلیاں دی۔ اوئے نہ کیتی اے، میں کوئی نو کیتی۔ توں کیوں گیا؟ کی رے؟ اودھر کیوں گیا؟ میں کوئی نہ گیا، میں بکری چھڈ کے رہا۔ لک کے بہہ گیوں۔ جو بکری وڑی تے پروں بندہ آیا، اس گالی کڈھیاں نہیں دتی۔ آئے ویندا پیا میرا پت۔ اے کی وے؟ ہتھ ہن تیرے۔ منت من، کسے دے ڈھور نہ چھوڑے کر۔ اپنے اوئے چھڈاں۔ اپنے؟ ہاں۔ میں تیرا منکا نہ بھن چھوڑیساں، اپنے چھڈاں۔ تے کل گدھے کیوں چھوڑ دتی جا؟ ابا، روزانہ اتھے پٹھے لائے ہوندے نی، میں کہ جٹھا ہی کر لوے۔ او لعنتیا، اوئے ہر بندہ الامہ مینوں دیندا، توں مینوں ران دینا کہ کوئی؟ الامہ۔ او جیہڑی چھا دیندے نو، مینوں وی دتی کر۔ اوئے الامہ، او الامہ۔ کی دین؟ او خدا دا نام من، میری جان چھوڑ دے۔ میں چون چنگا بھراواں دے کول بیٹھا ہوں، توں تاں مینوں غرق کر دتا۔ اے رومال دے، مینوں پہلے لگدا۔ حال اوئے۔ اوئے ہن راضی ہو، میرے سر تے پگڑی لاہ کے وگ گیا اے۔ اوئے کتے نوں پرناونا اے میں۔ او شالا ٹرک کے کھاوے۔ اوئے حال۔ میں گل سن، ایہدے وچ نا میں تینوں کوئی نوں وڑن دیونا، میں آپ اتھے نا کتا رکھنی اک، نابو کا کوچ کھول کے لایا منی۔ اودوں لڑائی وچ ایہدی پئی آئی۔ سر پاٹ گیا نہیں آئے، ہن اینج کر گیا۔ اتے لمب ٹھیکا۔ اوئے، کی کریندا بیٹھا ہیں؟ اینا ہے، گھر بنیندا پیا۔ ہلا۔ اتوں نہ وٹھا نال ہویا کھلوتا۔ ہاں۔ میں کہ کتا نہیں، توں بننا۔ کتے کان بنائی ہوئی۔ نہیں، ایک ہی توں بننا تے ایک ہی کتا بننا۔ کتے کان بنائی ہے میں۔ توں آپ وڑنے تے گل۔ ہلا، اور ایویں نہ اٹھے تے گل۔ نہیں، میں گارا لیندا ہوں۔ چھاتی لمبنی۔ او میں تے لمب دے سوہرا باجا، گل سن۔ توں مینوں لمب دے، تیرا منہ چھونا، میں نہ تینوں لمب دیواں۔ اچھا، تے لمب دی گل میں چمنا، مینوں اوہ لمب دے ہوئی۔ پھاپو نہیں، پھاپو۔ گیلانی دی بھئی۔ ہاں، گیلانی دی بھئی۔ پتہ تے بڑے ہی ہے۔ ہاں۔ ہن تاں ساتھ دے، ہن واکھ یاسین تیرے واسطے بیٹھا ہویا۔ توں دے بھرا۔ اوئے، تینوں اگلی گل دی پچھن دی کی لوڑ ہے؟ تے میں ایویں تیرا بھج کے جا کے آکھیا تے پاپو را یاسین پہ چھڑیندی۔ میں کیا گل ہاں؟ اوئے توں اونج دسدا پیا، آکھن دی کائیں لوڑ، توں جا اگاں۔ میں کوئی نہیں جاونا۔ تینوں 20 روپے دینا۔ دو داند۔ دو داند۔ پوئیوں لے لیں میں۔ پوئیوں تیرے ہو گئے۔ لیکن سدیں اونوں اکلے نوں۔ اکلے نوں؟ اوہدے بھرا نہ دساں؟ نہیں۔ کیوں؟ اوہدے بھرا نوں نہیں دسنا، مڑ او وی 20 لے لیندا ہے۔ اوئے موئے چھڑ کے۔ ایہہ سارے تیرے اپنے؟ آ اپنے 20 لو۔ آ لے پئے میں کوئی نہیں۔ میں پھاپو کو ہور پیسے دے۔ اے لے 50 لے۔ میں نہ چھوڑی کان، تو ہی چپا لینا۔ تو ٹافی لینی بیلی۔ کملی بلا، میرے پیسے۔ آ میرے بیلیاں نوں دا دے چا، تھتی۔ آ دے چا میرے بیلی چھکے۔ اے تینوں کم مہنگا پمدا پیا۔ نہیں، دا دے، نہیں، نہیں، چل۔ ایہہ چھوری تیری اپنی؟ نہیں۔ پوئیوں؟ مسیت لٹی ہے۔ ٹھیک، اللہ چاہیے۔ ہاں۔ تینوں گل ٹھگا نہ دتی، میں وی کر گلے تو کدیاں نہیں چیلے نا۔ ہاں، تے اللہ دا مال، اللہ کرے تے لینا تے، اے لا۔ او نوں وی دے، میرا بیلی، او گارا نہیں پاونی۔ اوئے، او راونا۔ او بے غیرتا۔ اے تیرے نال ہے ابا۔ اوہدے نال نہیں۔ ہور کے؟ آئے اگلے دا بال کیوں اتھے سد کے آندے؟ آئے، اوہدی ماں پچھوں ودی ہوئی او پئی آندی ہے، کدے گیا؟ ہیں؟ تینوں میں اوئے آندا، اوئے آندا پیا، آندا پیا۔ آ گارا، گارا چا کے آندا پیا۔ او بے غیرتا، آ کے رڑی کڈھی ای ساڈی۔ ابا بے غیرت ایندو دین دے توں۔ او کیوں بھئی ذلیل کیتے او جالا گھر کول؟ او میری اٹاں برباد چا کیتے۔ اوئے اپنے گھر کوٹھی گھتی پہ کتے دے نال میں سمنا۔ کتے دے نال میں سمنا۔ او رڑی کڈھ چھوڑی سی، جس وقت آیا توں اکھرانے دی اٹاں چا لیندا، بے غیرت نہ ہووے۔ اگلے دا بال آ وی لائے نہیں، او شالا وگڑ جاویں۔ او گھر کو مرے۔ میرے تو میلے دا پیسے ہی گول گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انج تریا اے، اج نا دودھ 1.5 کلو دینا نے۔ کے کرنا سے؟ 1.5 کلو دودھ دینا نے۔ ہاں۔ اماں میری دے ہے سر نوں پیڑ۔ اچھا۔ تے ڈسپرین دیاں گولیاں کھاونیاں نے اس نال۔ پہلے تاں مینوں تے نالے دودھ وچ پانی تاں نہیں سٹیندے پئے۔ اماں راتی ست واری اٹھی تے لیٹرین وچ جاندی پئی۔ اچھا۔ ادھے تاں تھڈی نہ آ گئی۔ جدوں تے نا تہاڈے لوں دودھ شروع کیتا، مینوں چھت تے پانی پئے پیندے ہو۔ پہلی گل تاں اے ہے بھئی، ماں تیری دا اسی ٹھیکہ کوئی نہیں چایا ہویا۔ بھئی، اس گولیاں لینیاں ہوندیاں تے اسی اپنا دودھ کونج کے دے چھوڑیے۔ دوئی گل، تیری ماں بیمار ہی مہینے دے اینڈ تے آندی ہے، جس ٹائم پیسے دیون دی واری آندی ہے۔ پہلے مینوں اگلے پیسے دے تے تاں تینوں میں دودھ دیونا ای۔ اوئے، اسی تہاڈے توں ہی کھاندے پئے آں۔ اے مینوں دس، جے بجلی دا بل ڈھیر آ جاندے، بھریندے ہو یا کوئی نہ؟ بھریندے آں۔ اس ویلے اوندے نال دلاں تریندے ہو، مریم نواز نال۔ چپ کر تے مٹھیاں نوراں نال بھریندے ہو۔ تے ساڈے ول تھوڑی جہی لیٹ ہو دی تے سانوں آہنے پئے کڈھیندے ہو۔ تینوں 1.5 مہینہ ہو گیا ہے، آہنے پئے کڈھینے آئے۔ دیساں تہانوں 38 تاریخ نوں پیسے۔ 38 تاریخ نوں؟ اورا منہ کرے نا۔ اے توں تاں برف تے لکھی کھلوتا ہے۔ ہیں؟ اے توں تاں برف تے لکھی کھلوتا ہے۔ اوئے ہوندی اے 38 تاریخ۔ توں سن، مہینہ جو ٹپ جاوے، ہاں، تے اُتے 8 دن ہوون تاں کتنے ہو دیا؟ 38 نہ ہو دے؟ وے ذاتل پوی، 38 دن ہوندے نے، 38 تاریخ نہیں ہوندی۔ اچھا، آئے فات بالٹی، ہاں۔ 1.5 کلو دودھ پا دے، تے تہاڈے ول متھن پیا؟ ترائے پا متھن دے، اماں دے سر چ مارنا ہے۔ اماں دا جیڑھا ہے نا دماغ، ہاں، او ہن اڈدا پیا تے اماں دالی تاں ڈھیندی پئی۔ اینوں چا پرا، چا پرا، چا اینوں، نکل اتھوں۔ اماں تیری گال ہی پکڑدے، نکل اتھوں۔ او نکلاں تے ہوں۔ میں پر کوئی نہیں گیو۔ جے تساں دودھ دیو نہیں دیونا تاں ادلیاں تے ربڑ پھر جاونا ای۔ اوئے۔ ہاں۔ میں نا تیریاں نا آندراں چوں کڈھ لیساں پیسے، توں ٹینشن نہ لے، مینوں توں جاندا نہیں۔ ہن پتہ لگا ہے نا، تیرا پچھلا تھیش طبیلہ آندراں وچیندے آ، قربانی والیاں چا چا تے۔ تیری رڑی ہو جاوے، تیرا ککھ نہ رہوے، تیرا خانہ خراب ہو جاوے۔ بنی آ، بنی آ۔ اور بنی آ۔ چلو، چلو۔ مگروں لے۔ ہاں، تیری رڑی ہو جاوے۔ ہوئے، ہوئے، ہوئے اللہ میریا۔ نی نورو، اینوں تاں اوویں قدرتی چٹ پئی ودی اے۔ تینوں کیہڑی ضرورت اے ایہدے مگروں بھجن دی؟ آ خانہ خراب ہووی، میرے اگلے پیسے دے کے جا۔ ہوئے، ہوئے۔ نا اورا۔ تیرے کبوتر ہی نہیں کدائیں اچکدے۔ تینوں جو میں ہزار واری آکھیا وی میں ساڈی چھتاں تے نہ چڑھیا کر، توں کیوں چڑھدا ہے؟ کیوں نہ اچکدا پیا؟ کبوتر آندے نے، انہاں نوں ڈھک کے رکھیا کر۔ اتوں ویکھے نا، مینہ لاہون دا ڈر ہے۔ تے او ساڈیاں چھتاں وچ لگیاں جانیاں، کچیاں ہن، لمبیاں ہوئیاں وی کوئی نہیں۔ مڈھوں تینوں حیا۔ اڈ جاون، میں تاں آہنی شالا سارے ہی تیرے اڈ جاون۔ تے جا دفع ہو جا اتھوں ہن۔ اج توں بعد ساڈی چھت تے نہ چڑھیں۔ سارے ہی تیرے شالا تاں بلی کھا جاوے، میں تاں آہنی بلی کھا جاوے تیرے۔ جا دفع ہو۔ پائی اے لڑائی ڈھولنا، تینوں رج کے کٹیا کٹائی ڈھولنا۔ باپو، اک تیرے نال گل کرنی۔ کر، دو گلاں کر۔ نلکا نہ سن لوے۔ نلکے دے کان کوئی نہیں ہوندے، ایہہ نہیں سندا۔ تے منہ چ ہوندا، توں الٹی نہیں کری؟ ہاں، الٹی نہیں کریندا، او اسی اتھوں گیڑدے آں نا تے وچوں پانی نکلدا، جیہڑا اسی پیندے آں۔ کٹ۔ ہتھ اوئے بلے ریجھ ویندا پیا ایدے اودوں، مینوں گل دس، گل کی اے؟ کتیاں چ کوئی نہیں بیٹھا۔ اوئے ہوئے، میں نا تیرے نوساں دے اُتے مک مارنا، بہوں توں ذلیل کردا ایں۔ توں گل دس بندیاں ریت، کی گل اے؟ گل تیرے کول ہے کوئی نہیں، توں مینوں صرف ذلیل کرن آیا، مینوں تیرا سارا پتہ اے۔ کی کرن آیا؟ ایتھے تنگ کرن آیا مینوں۔ گل سن، تینوں اک گل دساں۔ سرکس دا باندر۔ کون؟ توں۔ اچھا، باندری گل سن۔ جیہڑا نا دوآ، ایہہ تھینو نہیں، تھینو۔ تھینو؟ تھینو۔ سینو؟ یاسین۔ اوئے ہوئے، توں برش کوئی نوں کریندا، کیڈی بو برش اماں دی نا، اماں کپڑے دھوندی رہندی اے، او مینوں کرانی نہیں رہندی۔ کپڑے دھوون والا نہیں، او برش چھوٹا ہوندا اے، بندیاں دے کرن والا۔ او تاں کپڑے دھوون والا ہوندا اے۔ جیہڑے دنداں چ مریندا۔ ہاں، دنداں تے۔ اپنے تے ڈھور نہیں مریندے دھمی ساجرے، او جھاگ۔ اپنے تاں میرے نال وی کوڑے ہی نہیں۔ وے دند کوڑے ویکھ لا، تیری کیڈی کوڑی شکل تے کیڈے کوڑے دند ہن تیرے۔ گل سن، تھینو مینوں 50 روپے دتے۔ اوئے ہالے میرے منہ تے تھکا وی سڑدا پیا۔ تھکا نہیں، گلاں پیا کریندا۔ ہلا گل کر، جلدی کر۔ تھینو چھڈیندا پیا یا۔ ہن تے ہتھ نکلی کتھے توں۔ ہلا کی آہندا پیا؟ پیا آہندا پھپھو نوں چھڈ کے لے۔ ہلا۔ کتھے ٹکرے؟ جتھے او میرے کوٹھے نہیں پمدے پئے، کتے دے تے میرے۔ اوتھے وی مینوں کی پتہ۔ ہلا گل سن، کسے نوں اگاں گل نہ کریں ہونے۔ ایہہ گل اگاں نہیں دسندی۔ نہ، اگاں نہیں گلاں دسیندیاں۔ ایہہ اگاں دسے تے مڑ کی ہوسی؟ انہاں تینوں مارنا نپ کے۔ مینوں کیوں مارنا؟ نہیں ملنا تو ہے تے مارنا مینوں ایہنے۔ کیڈا توں چلاک اے، تینوں پتہ اے؟ میری گل سن، انہاں آکھنا پھپھو کیویں ملدے ہو؟ ایں ٹھبا گھت کے؟ اے نہیں، او دور، دور۔ ہور کیویں؟ او اونج گل اس کوئی کرنی ہوسی۔ تے مینوں دسدا پیا گل اونوں کر آ، ہور گل اے کوئی۔ او ایہہ گلاں ایہو جیہاں نہیں کریندیاں ہوندیاں۔ پتہ کی، اس میرے کول پیسے لینے ہن، او اس توں تینوں اس گھلیا میرے ول۔ ہور؟ مینوں ہی دے جا پیسے۔ میں اونوں لارے لپے لائی ودی آں تے تینوں میں کتھوں دیواں؟ چلو، اونوں ٹکر لے۔ اسے کول لے لویں، اسے دے سنیہے چ آئی ودا اے۔ مینوں تینوں نے سدیا۔ ہلا جانی آں، شالا کملا کسے نوں دس نہ چھوڑے، بھیڑی بڈھا۔ چھوہر توں میں بڑا تنگ آں۔ ایہہ چھوہر ذلیل نکلدا ہی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے میرا پترو؟ او ٹھیک اے، کی حال اے؟ ساڈے حال تاں پھٹے حال ہوئے پئے نو۔ کی ہویا میرا پتر؟ او کسے نے کھاتے دا جم چھڈیا ہوئی۔ اگلے دے وگیا تے ساڈے کٹے کھولے تے او مجھیں ساریاں چک گئے نو۔ دودھ دی شودھ ایویں بھائیں بھائیں کے وگ گیا۔ اس توں پہلے وگا اے تے او چھڈ دتیاں اس بکریاں۔ او وڑ گئیاں دوسے دے پٹھے، دوسے سوانی تے دوسا لگیا، انہاں سانوں کوٹ کوٹ کے فنا چا کیتا۔ ہک دسو، او ہے کملا، او تاں کسے نوں مار گھٹ تے ہوندا، پرچہ ہی کوئی نہیں، تھانے والے پرچہ ہی نہیں لیندے۔ تے تیتھے دا پرچہ ہو سکدا، توں اوندا پیو نوں۔ پر میں ہن سکھائینا جا کے تہاڈے احسان کرے۔ تے ہور اینوں مڑ تے بنھ کے رکھو۔ اونجی توں چھڈیا ہویا ایں جو ملکاں دے ودو احسان کریندا تے ملکاں نوں ہتھی بکی۔ تمیز نال گل کر۔ تمیز نال میں کرنی اے، توں ہی کرنی اے تمیز نال۔ بندہ بن کھائے، گلوین کے نپے کرتا ہے۔ چھوٹا میں تھاؤں میں۔ چھوٹا میں تھاؤں گیا۔ او اگلے دے وگا ساڈی تاں لڑائی پوا چھڈی۔ مڑ کھلو کے ویہندا میں تماشا اُتے۔ بے شرما نہیں ہوے تو۔ کسے نے کھاتے دا۔ کیوں بڑا کھاتے؟ ساڈے گھر جمیا توں۔ ذلیل کر مارے۔ ابا، ساڈا کھاتے لگو ہے نہیں لیات کوئی۔ میرے کھاتے لگو ہے، لگو ہے۔ جانو میرا اوہدے کھاتا لگو۔ بے غیرت، توں میں نہ مرایا، خلق توں مرائی، خلق توں مرائی، ہیں؟ توں مینوں معافی کیوں نہیں دیندا؟ تینوں میں مارے کہ اونوں مار، بے شرمیا۔ بے غیرت، توں نہ تے کیوں کٹے چھوڑے؟ ہیں؟ او دودھ پیواں تے میں آکھیا بھئی۔ لکھ دی لعنت۔ او توں اپنی ماں دا ویچدا ہے، پیندا نہ۔ میں وی آکھیا آپ انہاں دی ماں دے نا، کٹیاں دی ماواں تے دودھ دودھیاں نہیں دیندے۔ میں کیوں پی لئی تھی؟ او چانو، ہن وگ جا توں، میرا نپیا گل وی، وگ جا توں، چپ کر کے۔ ہن ایہہ دوبارہ ہوئی نا، تے میں ایہدیاں وی ٹنگاں بنھساں تے میں آ کے تیریاں وی ٹنگاں بنھساں۔ ایہہ گل ذہن تے رکھیں۔ ابے دیاں بنھ تاں میری مگر مگر رہندی دتی۔ تیریاں پہلے بنھساں گیا۔ ابے دیاں بنا ٹنگاں۔ لڑدے مردے رہو تے میں ہن جاندا، میں اینوں سمجھا لویں۔ ایہہ دوبارہ ایدھر ساڈے والے پاسے نہ لگے۔ ملک توں آ کے بے عزت کرایا میں۔ ابا، ایہہ جیہڑی تیری ہوئی اے، اینوں وی کتھے دے۔ ہاں۔ میں ہن ایہدی کراں۔ او کے توں کرنی؟ او تیری میں لت بھنے تھاں بے شرمیا۔ ابا، مینوں نا، تیرے نا، انہاں ونڈاں دی تھاں میں ایہدی لت بھنے تھاں بے شرمے دی۔ ہک تے تیرے کول لعنتاں توں سوا ہور کا چھوی اودی ساری زندگی۔ واہ میرے اللہ، توں پتر ای او دتا جیہڑا کمل اے۔ او چھڈی۔ دور۔ کدھر گئی ہوئی آں؟ بھائی، ایدے کم۔ اگاں پھڑک اگاں۔ کیہدے کم گئی ہوئی آں توں؟ ایدے ہک سہیلی بنی ہوئی اے، اوہدے ول گئی ہاں۔ پوری دیہاڑی تھیاں دے وچ بھمدی رہی کر۔ 10 واری میں تینوں روک چکا اس گل توں بھئی گھٹ ہک کر، گھر تے ٹنگاں بھج جاویں۔ گھر تے نہیں آرام ہوندا۔ بھائی، گھرے ہی ہوندی آں تے کسے ویلے کم ہووے تاں بس اسے سہیلی ول جانی، ہور تاں کدے ہی نہیں تے او سہیلی دے ٹنگاں بھجن، او تیرے گھر آ جاوے کر۔ کہ ضرور توں بازاراں وچ ٹرنا ہوندا؟ او وی آ ہی جاندی اے جس ویلے کم ہووے۔ شریکاں دی گلاں توں نہیں ڈردی۔ ہن دفع ہو کے گھر ہو تے گھر رہویں ہن۔ ہن میں تینوں ویکھ لینا بازار ٹردا تے میں تیرے ٹنگاں بھن چھڈنیاں نیں۔ تماشا بنایا چغل جئی نہ تاں۔ جتنا سوانی نوں حق روکو نا، ایہہ اتنا بازار ٹردی نیں۔ اچھا دادا۔ اتھاں اٹھی میں۔ ایتھے ہی بیٹھا رہنا۔ ہوا کی ڈیندا؟ ہوا تاں ڈیندا۔ او تیری کدی اے؟ جو جہان دا بھیڑا تاں میں لعنتی آ، توں تے رہنا۔ تیری ہوا کدی؟ شرم نوں آوندا پیا جو پھیری والا توں دریب آئے، توڑ تائیں اس آنے آونا، جا ہوا تے ڈی لے تھلانا تے، جا ہوا تے ڈی لے تھلانا تے، تے او لعنتاں چلے نا۔ گل سن۔ او تے گتیاں ہی، توں کیوں مندی؟ تے میں تینوں دسیندا پیا۔ دسیا ہی نہیں۔ گل سن، لمبو پیا آندا، مینوں ویکھ کے نا بندیاں دی ہوا نکل جاندی اے۔ تاں کدی اے؟ اوئے، ہوا ہور اے تے او ہوا ہور اے۔ ہوا، ہوا ہی ہوندی اے۔ او رپھاں تاں نہ سٹ چدا لا، رپھاں تاں نہ سٹ۔ تے نالے ہتو جدا تے تھلو۔ آئے بھوئیں ہکو جئی کوئی۔ بھوئیں ہتو جئی، توں ہتو جیا نوں۔ ٹلو۔ ہاں؟ ہک گل دس۔ ہاں۔ میں کاوڑیا وداں؟ کاوڑیا وداں؟ ہاں۔ او تھیوں؟ ایویں نہ۔ بندوق ہئی؟ اونوں تی تروں اے۔ پستول۔ اوئے انہاں نوں تروں تھی اے۔ بندہ ہک مارنا، لت بھننی بندے۔ تی ترنا؟ لت بھننی۔ آپ لڑھی جاندی آ تے دوئیاں نوں متی۔ او نت وڈھن نوں تالے آ تے او آندی آ میں سوسا وڈا پاونا۔ او لعنتی آ، تو تیری لت بھننی۔ جیہدیاں اپنیاں سدھیاں نہیں۔ گل سن، کوکا دے کے تے مڑ نک وڈھ لویں۔ واہ۔ صحیح تینوں تھیں والے سدیندے نے پچھے ڈالیں توں۔ ابے دی نا، ابے دی ہک بندے نا تھیں تے آ کے گلوین نپی۔ تے میں اوہدی لت بھننی پیا، ابے نوں میں تیری لتاں بھننیاں۔ او توں لڑ سکدا ایں سسے نال؟ او توں نہیں لڑ سکدا سسے نال، دھاچا۔ گل سن۔ ہاں۔ تے اس بندے دی میں لت بھناں تے مڑ گل اتنا دا تیرے گھر تے۔ دھچ چھڈی۔ سچی، میں گھر تے نہیں۔ او دھچ چھڈی، چل نا، چل جا۔ آئے میرا اپنا گھر ہے، کیوں ہی جاؤنا؟ تیرا بیڑا بڈے تے تس نہ رہے، ہتھ ایڈا بھارا لعنتی دا۔ ہتھ بھارا ہے۔ ایہہ اج تولنا یرکی۔ وے چاچا ملنگی۔ ہاں میرا پتر۔ کی حال ہن تیرے؟ ٹھیک ٹھاک۔ چاچا ملنگی، ہک مہربانی تے میرے اتے کر۔ کی بندا؟ اے تلو نہیں اے حلیمہ دا؟ ہاں، ہاں۔ اس مینوں نک کر سٹیا اے۔ انہاں میرے کول ددھ لئی رکھیا اے۔ اج 1 مہینہ تے 15 دن ہو گئے۔ تے او مینوں روپیہ ہک نہیں پیا دیندا۔ چاچا ملنگی، اے مینوں ددھ دے پیسے لے کے دے چا۔ اوئے ہوئے ہوئے، او میری دھی، او توں ٹھگاں تے پے گئی ایں۔ او میرے 2 مہینے دے رکھے ہوئے نیں انہاں پیسے۔ اوئے اللہ میریا، کدی آندا اے میری ماں دے پاس اچ پیڑ اے، کدی آندا اے اوہدے ڈھڈ اچ پیڑ اے، کدی ایہہ ہو گیا، کدی وہ ہو گیا۔ او توں آکھیا کر پاس اچ پیڑ اے۔ السلام علیکم۔ چاچا ملنگی، میں تیرے ول آیا۔ آہ جیہڑی ہے نا، آہ او شتندر دی سوانی، ایہدا ذہنی توازن خراب ہویا تھلا۔ بندیاں نوں آندی ودی اے، میرا مہینے دا ددھ تے تلو اور پی پی تے سانوں پیسے نہیں پئے دیندے۔ میرا ہی ذہن خراب ہے۔ اوئے، ہک منٹ چھوڑے۔ ہک منٹ چاچا ملنگی۔ اوئے۔ ہاں، 1 مہینہ ہو گئے۔ ہاں، رج رج کے ددھ پی لیا، ہن پیا نا کوڑ مریندی اے۔ ہاں، خانہ خراب ہووے چبے آ۔ او میری گل تاں سن، او میری گل سن۔ ایہدا ذہنی توازن صحیح نہیں۔ ہاں۔ تے میرا ہی غلط ہے، جیہنے 2 مہینے دا کھا گیا بے غیرتا۔ چاچا، میری گل تاں سن۔ ملنگی مار، پاڑ ایہدا سر، پاڑ، پاڑ، کھلو، کھلو، چل۔ او بے غیرت، اوئے شیطان، اوئے شیطان، پیسے تسی ڈھوراں نوں پٹھے دیندے رہے ہو۔ ہاں، چاچا، ویکھ لا، اس کیہڑا کوڑ تسی دیندے پتہ نہیں کیوں ہو۔ چاچا، مینوں کی پتہ اے، جیویں سیت تینوں کنجیا ای، اوویں سیت مینوں کنج لیا۔ میں تاں نا انہاں دا ہن کوئی ڈھور چھوڑ لے۔ ہیں؟ 35,000 وچ نا میں انہاں دا ہن کوئی ڈھور چھوڑوں۔ چاچا، وت میرے پیسے کیویں نکلسن؟ اسے ڈھور دے وچوں ادھے توں لے لے۔ چلو ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ توں نا، ہاں۔ میرا پتر آون دے۔ ہاں۔ او کملا۔ ہاں۔ ہن میں گل کریساں۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے چاچا۔ اے لے لیساں پیسے میرا پت، کوئی نہیں۔ چپ کر کے گھر جائیں تے کتا ہلکا ہو جاوے تے۔ کتا تاں میں غلط آکھ بیٹھا، میں تاں پتر دی پاروں آکھنا۔ امے نوں آکھیا 2 کنالی دے چا، مڑ لے لیندے، ہلے میرے وڈیرے ہو گئے۔ سنڈاٹے۔ توں اج مڑ آیا کھلوتا ہے۔ گل سن، میں تیرے نال کم ہے۔ تیرے کول بندوق ہے؟ ہاں بھائی ہے۔ او تے دے جا۔ کیوں، تینوں کیوں دے؟ میں تینوں فیر مارنا ہے۔ توں مینوں فیر مارنا؟ آکھیا نوں میرے پیو نوں میں تیریاں لتاں بھنیاں۔ تے توں میرے پیو نوں آکھیا میں تینوں فیر، ایہہ وچ گولی پا کے تے گولی نہیں کری۔ اے میں آندی بندوق لے کے تے میں آنوں فیر ماروں ہویا توں۔ ہور کتھے تھی آلے دتی کوئی نہیں۔ انہاں آکھیا تیرے کول کتھے دھیان ہوندا ڈھور نوں مرنا۔ اچھا بھلا، تینوں کتھے ماچس کائنی دینی، توں بندوق ودا ہویا منگدا۔ ماچس؟ بھائی بند ہو رہے، اگ لا چھڈنی سارے جنگل نوں۔ گل سن، میرے پیو دی گلوی نپی ہے نا۔ میں مام جاواں، تیری لت نہ بھناواں۔ تیرے کول جیہڑا نہیں نہ ہوندا، توں او کر لا۔ وڈا آیا توں میری لت بھنن والا۔ وگ جا پراں، میں اگے پٹھیاں توں پریشان ہاں، توں آ گیا توں۔ تیری جتھے لت بھج جاونی، مڑ کائیں پٹھے کرنے۔ کوئی سیڑھی بنا لا، ہے نا؟ اوئے، اوہدے آونا ہی کوئی نہیں، جداں میری لت بھجنی ہے۔ آ کون؟ آ کون؟ جا کملیا، تیرے پلے ککھ نہ رہوے۔ صحیح آہندے نے، کملا وی جیہڑا ہوندا نا وساہ۔ سارا نا بہوں خراب کر چھوڑیا نے۔ آکھیا وی ہائی بھئی اینوں آرام نال ہی لاہیا کرو بھئی، سارا خراب ہو جاندا ہے۔ بسم اللہ۔ ہاں، سنا، کیویں بلایا ای مینوں؟ تیرے نال نا مینوں اک بہوں ضروری کم آہی فاطمہ۔ تینوں پتہ ہے اسی اتھے دی وسکین آں، سارے بھئی کٹھے رہندے پئے، اک دوجے نال ہسدے وسدے، کدی کسے نال نا زیادتی کدی نہیں کیتی۔ بالکل اسے طرح۔ تینوں پتہ نا تیری اس نال گل ہے، کی اوہدے نال لگدا بنیا ہویا۔ ہاں، یاسین۔ یاسین۔ یاسین، ہاں۔ توں مینوں ایہہ دس بھئی اگلے دن کداں انہاں ملنگی چاچے دے بکھے جا پیا ہے، اوہدا گریوان نپیا سوں۔ تینوں ایہہ وی پتہ اتھے دے وچ او ساڈا بزرگ ہے، وڈیرا بندہ ہے۔ ایہہ چنگی گل کوئی نہیں ہے۔ اوہنوں سمجھا، اوہنوں آکھ اپنی حد تک رہو، ایہہ گلاں غلط ہن۔ نہیں، یار، جتنا وی ہو جاوے نا، ہن ویکھے نا کملا اوہدا پتر ہے۔ اگر او کوئی احسان کریندا تاں ساریاں دا کریندا، میرا وی کر ویندا ہے اگلے دن۔ اس نوں پتہ ہی کوئی نہیں اس چیز دا، ہاں۔ آئے بھوں نوں او کھڈا جیہا مار کے تے سارا بھوں تلے سٹ کے لگا گیا۔ کیوں سٹ گیا؟ اس میرے کول منگیا بھوں۔ میں آکھیا بھئی کملا، اینوں کی پتہ، یا تاں چاچا ملنگی میرے کول منگڑا، میں دتا کوئی نہ، سارے کھڈے مار کے وگ گیا۔ او میں کی چاچا ملنگی دے ونج تے بکھے پے جاواں؟ نہیں، نہیں، اس غلط کیتا ہے، اس اچھا تاں نہیں کیتا، وڈا بندہ، عزت کرنی چاہیدی وڈیریاں دی۔ نالے کملا رملا ہے، ساڈی تھیں دی رونق ہے۔ رونق ہے، بالکل۔ سارے اونوں ہس مار بلا بانے، اونوں مریندے وی آئے، اونوں چار سنا بانے، چار سنیندا وی ہے۔ تینوں وی پتہ ہے، میں تیرے نال کرساں نا وعدہ، توں میرے نال کر لیسیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ نہ میں گھٹ کرنی نہ توں۔ او کملا سیاݨا ہے، اونوں کی وادھے گھاٹیاں دا پتہ۔ او ہاسا مذاق کیتی رکھدا ہر کسے نال۔ لازمی سمجھا چھوڑیں۔ میں ٹکرساں اس نوں تے ٹکر کے سمجھا لیساں۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ بس ایہو کم ہے۔ ایہا گل آہی تینوں کرنی آہی۔ ٹھیک ہے، توں پریشان نہ ہو، میں کرساں اوہدے نال۔ چنگا۔ ٹھیک۔ میں کی ٹائم the ایتھے بیٹھا ہاں، تیرا انتظار کریندا۔ ہاں، توں سچا ہے، توں تاں مرد ہے نا، توں کدائیں وی کھلو سکدا، بہہ سکدا۔ مینوں پتہ کتنی مشکل نال میں گھروں بہانے کر کے بھائی نوں تے تاں نکلدی ہاں۔ کدی سہیلی دا بہانہ، کدی کوئی چیز دا بہانہ کر کے تے تاں نکلدی ہاں۔ نالے سارے کام کر کے نہ نکلاں، بھائی میرے نال اتنا لڑدا ہے۔ اگلے دن وی بہوں لڑیا ای، تیرے کول ہو کے گئی ہاں، راہ دے وچے ٹکر گیا مینوں رب توں۔ او یار، کوئی نہیں، ایہہ تھوڑے دیہاں دی گل ہے، سمجھ لگی۔ میں اللہ کیتا کوئی ابے راضی کیتی ودا ای موں۔ تے ہن صرف رہندا وڈا بھرا، اونوں راضی کر لواں تے مڑ آپاں نکاح کر لینا، ساریاں ٹینشناں ختم ہو سن۔ آندے کتنے سال ہو گئے بھلا، مینوں ایہہ دس۔ ہن تینوں پتہ ہے اگلیاں نوں منانا بڑا اوکھا ہوندا ہے تے انج ٹھاؤ تاں انج وس لگدا۔ میرا نکلنا گھروں سوکھا ہے تے تیرا رشتے دی گل کرنا بڑا اوکھا ہے۔ صحیح آہندا پیا توں۔ اوئے، توں وی اپنی جگہ تے سچی ہے تے تیری مہربانی ہے۔ باقی ویکھ نا، میں وی تے سارے کم دھندے چھڈ کے تیرے واسطے بیٹھا نہیں ہوندا۔ تے مڑ میں وی تے اپنے سارے کاروبار، سارا مال منی چھڈ کے تے تیری واسطے آ کے ایتھے بیٹھا ہوندا، تیرے راہواں تے انتظار کریندا۔ ہن ایہہ صحیح گل نہیں، ہن تھیں آلیاں وی مینوں راہ چ پچھدیاں ہن، میرا بھرا نوں وی شک ہون لگ گیا۔ او میتھوں پچھدا ہے بار بار، توں کدے جانی، تیری سہیلی نہیں آ سکدی؟ تے توں مہربانی کیتی کر، اس طرح مینوں نہ سدایا کر، ٹھیک ہے؟ تے کوشش کر ماں پیو نوں گھلن دی میرے ول، ایہہ میں نہیں ہونا۔ چلو میں سن، ایہہ جو اگے آئی ہے، ساری دیہاڑی لاہ کے تے ہن ہی بنی جاندی ہے۔ سنا، سنا۔ تینوں میں پیا آہنا بھئی کوئی نہیں، تھوڑے دیہاں دی گل ہے تے اللہ کردا ہے، صبر رکھو، صبر والیاں دے۔ جیہڑا نا اس آکھیا بھئی صبر دا اجر ملدا ہے۔ تے کوئی نہیں پریشان ہون دی لوڑ، مڑ اے پیار دے وچ وادھے گھاٹے ہوندے لگے آئے نو، لڑائیاں، بھڑائیاں، بے عزتیاں، اے سارا کجھ ہوندا آیا۔ چلو۔ تے کوئی نہیں، جتھے اگلے اتنے دن نکل گئے نا، اے پچھلے وی تھوڑے دن نکل جاسن گے۔ کر لینی آں، میں وی ویکھ لینی آں۔ اوئے اللہ کر مالکا۔ کی؟ ہن اج موڑے لین آ گیا۔ ہاں۔ پرسوں اینوں لے کے گیا ہے۔ اتنے سارے پٹھے وی نہ نہیں دتے ایندے واسطے۔ میں کائی نوں دیونی، تماشا توں بنایا ہویا، ہل گیا مڑ توں۔ جنانی، بھج بھج کے میری مٹی پلیت ہو گئی۔ تیرے گھر گیا، انہاں آکھیا کھوتا بنھن گیا ہویا۔ تے کی بنیا؟ کیوں ڈھونڈدا ودا مینوں؟ تینوں ایہہ شکار اک نپاواں۔ توں شکار تے لگ گیا؟ نہیں، میں شکار تے نہیں لگا، شکار گھٹینا۔ شکار، شیطان بنیا ودا ہونا۔ شیطان نہیں۔ اور؟ تیری بھین تے چھینو اوتھے چھاگ دے بنے تے بہہ کے پیا آہندا آیا، میں جنانی آوے تھی، میں اوہدیاں اوجھلیاں کڈھ لینیاں۔ میں آکھیا بہوں ڈاڈھے، اوتھے کہ میں اوتھے ڈھیر ڈاڈھا، اک واری آوے تے تتی۔ واجد، ویکھ لویں، جے اس گل دا ہویا نا کوڑ ہو، تے میں تیریاں لتاں بھن چھڑنیاں۔ نہیں، تیرے نہ، سر دیاں جوآں دی سونہہ۔ سر دی جوآں دی سونہہ ہے۔ میں اس کمینے نال وی جا کے مک لینا۔ چل میرے نال، اس کمینے دی ٹنگاں بھن چھڑنیاں۔ ایدوں نکلدیاں، ایدوں۔ توں میرے نال اگوں، اگوں لگ، اگوں لگ۔ بنا وجہ۔ تماشا بنایا بھئی نا۔ پتہ کی ہے، مینوں اج بہوں ڈر جیہا لگ رہیا ہے۔ پتہ کی، بھائی نوں وی پتہ ہے۔ خیر تاں ای، ایویں ڈردی رہندی ہے کجھ۔ آئے بھپو۔ تیری جرأت نہیں ہو جا، کمینے سور۔ کمینی آ۔ تینوں پتہ کوئی نہیں، توں بھرا دی عزت نوں رکھ۔ چل، چل اگوں۔ ایتھے وی آ رہا توں ہن۔ کی بنی؟ اوئے کملیا، میری لت بھج گئی۔ اے بھلا کائیں بنائی؟ اوئے میری لت بھنی اے۔ اے میں بھنی اے، ادھر آ، مینوں آکھیا آیا، میری لت بھن دتی۔ ہن بھج گئی اے۔ جو میرے پیو دی گل وی نہ نپی۔ میں تینوں آکھیا، میں تیری لت بھن دتی اے۔ آئے بدھی پئی اے، بے شرما۔ اوئے آلے اوئے۔ ابا او۔ ایں کر، گن، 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 ایں کر۔ میں تیرا پیو آں کہ لیلا؟ ابا لیلا واکو نٹ، نٹ تے سہی۔ اے لو۔ ایں، ایں، ایں وی کر، ایں۔ ایں، ایں، آ لے۔ ویلے کیوں نہیں چایا؟ کیوں نہ چایا؟ تیری بندی گل وی نہ ہو کے نہ پچھے نوں۔ ہاں۔ اوہدی لت بھن دتی اے میں۔ تو شاباش میرا پتر، شاباش۔ مینوں اج پتہ لگا ہے، بھاویں کملا ہے نا، پیو دا ویر۔ کملا نہ چھڈی، کملا نہ چھڈی۔ ابا گل سن، پھپو نال رلی ہوئی آ۔ ہاں۔ میں دلانی نے تیری بہن کول بیٹھی۔ او گئی، او دو چوٹے مارے نے کرکٹ۔ ہن ابا اک کم رہندا ہے۔ ہاں۔ او میں کیتی آواں۔ کیڑا؟ اک رہندا کم، میں کیتی آواں۔ او کیڑا کم؟ ہنے آیوم تے ہنے گیو۔ اوئے او رادا۔ او جاویں نا۔ کوئی چھیں سنی؟ ہیں؟ چھیں سنی؟ میں تاں سنیا تھیں دے وچ۔ تی میلہ لدو ہویا۔ چلو، میں تینوں اک گل کرنی آ۔ ہاں۔ دو بندے تھرے لاویں۔ ہاں۔ بھئی آ اگر ہو جاوے نا، تے تینوں میں ڈبہ مٹھائی دے کھویساں۔ تے چلو تھانہ چاہیدا، تھانہ چاہیدا۔ ہاں۔ ویکھ لیوی مڑ۔ ہاں، تھانہ چاہیدا۔ تھانہ چاہیدا۔ ہاں، ہاں۔ تے گل سن، اک بندہ آکھے، بھئی نا، توں آئے کم چ کرے نا، میں تینوں 1000 روپیہ انعام دے۔ تے چلو لینا چاہیدا۔ اوئے میں صدقے جاواں، ایہو پچھنا۔ تے تھینو دا پتہ لگی؟ ہیں؟ تھینو دا پتہ لگی؟ سینو دا؟ ہاں۔ سینو دا تاں میں سنیا تسے لت بھن چھڈی۔ او میں بھنی اے، اک کم رہندا ای۔ آ لتراں دا ہار ہے، تو آکھیا میرے گل چ چلو بھج۔